ਤੁਸੀਂ ਅਮਲ ਦੀ ਅਲਾ ਸੂਫੀ ਪੜ੍ਹੇ ਸੂਫੀ ਵਿੱਚ ਕਰਮ ਵਾਲੇ ਵੀ ਨੇ ਸਰਪੁਰੀ ਵਾਲੇ ਵੀ ਨੇ ਕਿਵੇਂ ਬਾਬਾ ਅਸਾਂ ਪੜਿਆ ਤੇ ਸੂਫੀ ਉਸ ਨੂੰ ਕਹਤੇ ਹਨ ਜਿਹਨੇ ਜ਼ਿੰਦਗੀ ਸਾਰੀ ਨਬੀ ਦੇ دین ਵਾਸਤੇ ਫਕਰ ਕੀਤੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ سونے یوری نے دہ بوریاں کتنے گھر پہ سونے یوری نے دہ بوریاں تھوڑے پنڈ والے زنگدار میں تھی ایک بوری کسی کے گھر پہ ہی ایک سارے میرے اور منگتی قاسم بھائی اسی اے سی کول گئے پھر کو یار یہ بڑا ذمہ دار نال ظلم ہو رہا خود عملے نال گل ہوئی اونے آکھا جی مولانا صاحب جو مرضی کرو سن اتو آڈر میں کھاد جیڑی نے وہ شارٹ نہیں ہون دینی جب کوئی لین آئے تو دیوانی ہے پر قیمت نو تسی کنٹرول نہیں کرنا ہن دسو ذمہ دار دے گھر تو تھوڑے قدم دے ود پئے ہون تے اے سی نظر آ ویندے تھانے والے نظر آ ویندے تو دو بوریاں کیوں رکھیں دکان وچ اوے او دا کاروبار ہے تے اے لکھاں بوریاں نظر نہیں آ رہی ہاں جی سینے تھا تے قلم نو فصل دینے والا کھا دینے والی تینے تو پریشان عالم پھر رہا بدر والے بدر رب نے کفر بابے نے گل مکدی مکا چھڈی بس بس گل مکدی مکانی اور کرین تے لانی کرین ہے نشان اپنا اسا مور کرین تے آ چکے تے اسا مور کرین تے آ جڑا لاکنا انگوٹھا اور تیر والی پرچی تے یا شہر والی پرچی تے ایک اور بھی بلے والی تے ہن لپیٹ دی جاندی لپیٹ دی لپیٹ کے کے والو نو پانی صندوقڑی چ جن نے شیر علی تے مور لا کے لپیٹی ہاتھ او دا بھی قیامت دے بولے گا حال گاؤں میں نختم و انا فوت کلمو نا ایدی ہے ہاتھ بولے گا جن نے تیر علی میں لکھنی ہے جن نے بلے علی جن نے شیر علی جن نے لا کے انگوٹھا کرے ہی تے راستے گئیں اس کتے واسطے نہیں نبی دی عزت واسطے سبحان اللہ نبی دے دین واسطے اون میں ہے لپیٹنے بھی یہ نال نال رضوی صاحب سبحان اللہ کیا ہے توجہ کی توجہ اون ہے لپیٹنے تے نال اون رونا بھی ہے اون ہے یا اللہ مکان والا ہوے بابے دا جے مائی دی سوترا دی اٹی او دی عزت پا جائے گی تے مولا جی میں اج تو بعد مر جاواں اے میں اج پرچی اپنی غیرت والی تیرے نبی دے نام تے دے کے جا رہی والا دیات دبح فل مور دیات قدح فل مغیرات صبح فاثر نبی ہی نقع فبست نبی ہی جمع حضرت یہ کیڑی گل رب نے کیتی انہاں گھوڑے جڑے گھوڑے نبی دے دین واسطے نکل دے سن انہاں گھوڑے نے پیر نال پیر صاحب دی مٹی لگ دی اللہ دا من اس مٹی دی قسم جڑا گھوڑا نبی دے دین واسطے ٹرے تے جڑی مٹی دے پیر چومے اے رب نو او چنگی پی لگ دی ہے کرما علی دے نوکرو او بابے فرید دے نوکرو او قادریو او نقشبندیو او چشتیو او زمیندارو تے گھوڑیاں دے پیر نال لگنے والی مٹی دا مول پے گا تے جڑی پرچی تو کلمہ پڑھ کے نبی دے نام دے رہے ہیں تو مول نہیں پے گا آج لے ان کی پناہ آج
آج مدد مانگ مدد کیٹی قدر دی اللہ پاک نے کہا مدد سامنے اوف بھی نہ کرو پتہ تن سارے جنت ماں دے پیر تھلے دروازے تہاڈا پیو جڑا ماں دے پیر چومے کعبے دا بو اچو ملے جڑا پیو دے پیر چومے جنت دا بو اچو ملے جڑا دی دے سر تے پیار ہاتھ رکھے جتنے بار تھلے آ جا کے اللہ چنے گنو دل تے ہاتھ رکھ کے سچ سچ دس کرم والے دے واسطے کہ ساری عزت کہہ دتی نواز شریف نہیں عمران نہیں بلاول سڑک بنی ہے جس دین نے تیری تے میری ماں دے پیر تھلے جنت بنا چھڈی ہے او دا کوئی حال نہیں نبی دے آن تو پہلے ماں کدی کوئی عزت نہیں جیاں دی جینو پیو زندہ دب چھڈے پیو دا گربال پھڑ کے پتر چوک وچ آندا میں پیو بیچنا تے چلنے ایک ہاتھ وچ ماں دا گلما انج ہی ہے بھائی جان تسی ہن بولنے پے میں قرآن دی ایت نہیں پڑھدا وقت بچ انج ہی ہے اچھا جدو سونا نبی آیا نا دین لے کے آیا جس دین دی گل اسی کر رہے جس نظام دی خاطر امیر حمزہ نے اپنا ذکر دتا مولا حسین اپنے پتر دتا صحابہ اپنی گردیاں کٹانے اسی اس دین دی بات کر رہے ہیں جی دی خاطر امیر حمزہ دی جب کٹی کل کٹے بابا کٹی سینہ چیریا گیا سرکار آج تے ماں دی ماں دی قدر ملی کہ نہ ملی پیو نو پیو دی عزت ملی کہ نہ ملی تدھیاں نو اچھا جس دین نے ہیڈی عزت دیتی ہے اس دین دا کوئی حق نہیں سارے نواز شریف دا حق ہے جن خاد بھی نہیں ملتا ہے جن حق میں نبو پتہ ڈاکہ ماریا جن ممتاز کاری پھتے چاریا وہ دا حق ہے پرچی ہے اور بلاوک تے زرداری جن من سبا نبی حدیث بند دی وہ دا حق ہے عمران خان جن چوڑی میں ساری وہ دا حق ہے جس دین نے جنت پاجا پیرو دھنے رکھی ہاؤڑی بول ہاؤڑی بول ہاؤڑی جن ماؤں کا دودھ پی کے کرنا نہ حلال وہ نے عمران نہیں رکھنا وہ نے نمال نہیں رکھنا وہ نے بلاول نہیں رکھنا وہ نے رکھنی قسم نار چودری میرے کو لفوال ہے میں ڈاکٹر نہیں پڑھنے چیرے من پر دستے ہے اس کا نوجوان انہا ہڑا جاندہ پہ چاہے اسا ماما نے دودھ پیتا ہے اور جس امالین نے ماں گیا پیرا تھلے جنت تھلیے یہ ہڑ پردی مسندین کے حضران ہے صدیق اکبر رو رہے ہیں سب کچھ بار کے بھی رو رہے ہیں جان بھی پھر بھی رو رہے ہیں روئے کیوں فبکا ابو بکر مارنے یا رسول اللہ حال آنا با مالی ان نشولی آدھو ان نشولی آدھو حال آنا با مالی الا لکی سوریا میرا کچھ ابو بکر دا جڑا مال ہے اہلی تو کیا کہ صدیق اکبر دی جڑی ہن ہڑی بول ہڑی بول ہاں جان جان وی پرچی دی کیڑی اتا تے صدیق اکبر آ گئے نقش بندی پڑھنی تے پھر جان وی سونے ہن امام محمد رضا سوئی دے نقے دھاگا لگا نہیں چھڈیا زمین و زمان مقیم و مقام بنے دو جہاں اور بدل میں ہے جا حضور دے دین نال کھڑے حضور دے نظام نال کھڑے آج فلسطین وچ حشر اے نو ساڑیاں بچیاں بھائی دی پانی منگدیاں تے حضور دی کبوتر پیوار مرنا جائے سی
آج نبی دا دین تخت تے ہویا نا جس لئی ملک بنیا آج فلسطین دا حال اے نہیں آج آپ یہ صدیقی جیل تھی نہیں آج کشمیر دا حال ہو ظلم دے خلاف کھڑے ہو جاؤ ظلم دا خاتمہ اکتے کم نہ رونا او میرے نبی دا سونا دین ہے حق اللہ گل مکدی مکدی